دے دیا چنگی گل ہے ہاتھ چوبے مولوی دی قرآن کی چنگی گل ہے الحمدللہ سبحان اللہ الحمدللہ وکفا والصلاة والسلام على عباده الذين اصطفى سبحان اللہ خصوصا على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وأصحابه الأتقياء الذين هم خلاصة العرب الأرباب وخير الخلائق بعد الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان اللہ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا سبحان اللہ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا إِنَّكَ أنت السميع العليم سبحان اللہ ربنا وابعث فيهم رسولا منهم يتلو عليهم آياتك يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة سبحان اللہ ويزكيهم إنك أنت العزيز الحكيم سبحان اللہ سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين وعن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ما اجتمع قوم في بيت من بيوت الله يتلون كتاب الله ويتدارسونه بينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وحفتهم الملائكة وذكرهم الله في من عنده رواه مسلم أو كما قال النبي صلى الله عليه وسلم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحان اللہ. یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند. سبحان اللہ. یہ نغمہ توحید. سبحان اللہ. یہ نغمہ فصل گلو لالا کا نہیں پابند. بہار ہو کے خزاں لا الہ الا اللہ. سبحان اللہ. یہ مال و دولت دنیا یہ رشتہ و پیوند. ارے یہ مال و دولت دنیا یہ رشتہ و پیوند. بتان وہم و گمان لا الہ الا اللہ. سبحان اللہ. یہ دور یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے. یہ دور اپنے براہیم کی تلاش میں ہے. بت کدا ہے جہاں لا الہ الا اللہ. گرچہ بت ہیں جماعت کی آستینوں میں. گرچہ بت ہیں جماعت کی آستینوں میں. مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ. سبحان اللہ. مجھے ہے حکم اذاں لا الہ الا اللہ. در دل مسلم مقام مصطفیٰ. در دل مسلم مقام مصطفیٰ. آبروئے معظم مصطفیٰ. آبروئے معظم مصطفیٰ. بمصطفیٰ برساں خیش را کے دین ہماؤس. بمصطفیٰ برساں خیش را کے دین ہماؤس. گر بہو نہ رسیدی تمام بولہویس. گر بہو نہ رسیدی تمام بولہویس. جہاں روشن است از جمال محمد. جہاں روشن است از جمال محمد. دلم زندہ شد از خیال محمد. دلم زندہ شد از خیال محمد. خوشا مسجد و منبر و خانقاہ. خوشا مسجد و
منبر و خانقاہ کہ درو بود پیل و قال محمد کہ درو بود پیل و قال محمد صلی اللہ علیہ وسلم. کس نے ذروں کو اٹھایا، کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، سبحان اللہ. کس نے ذروں کو اٹھایا اور صحرا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا، کس نے قطروں کو ملایا اور دریا کر دیا. کس کی حکمت نے، کس کی حکمت نے یتیموں کو کیا در یتیم، کس کی حکمت نے یتیموں کو کیا در یتیم. غلاموں کو زمانے بھر کا مولا کر دیا، غلاموں کو زمانے بھر کا مولا کر دیا. جو خود نہ تھے راہ پر، جو خود نہ تھے راہ پر اوروں کے راہبر بن گئے، جو خود نہ تھے راہ پر اوروں کے ہادی بن گئے. اللہ اللہ موت کو کس نے مسیحا کر دیا، اللہ اللہ موت کو کس نے مسیحا کر دیا. قابل صد احترام و اکرام علماء کرام، حفاظ قراء حضرات، ڈاکٹر صاحبان اور میرے دیگر بزرگوں، بھائیوں، عزیزوں، بیٹیوں، ماؤں، بہنوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. جگہ تنگ ہے اور یہ لائٹ بھی بہت زیادہ ہے، اور یہ دروازے فل کھول دیں، سارے یہ باریاں دروازے کھول دیں تاکہ یہ بیٹھنے والے تنگ نہ ہو جائیں. اور اس کو سپیکر کو اس طرح ایڈجسٹ کریں نا نیچے سے، تاکہ یہ آدمی، یہ خوبصورت چہرے مجھے نظر آئیں، یہ مجھے دیکھ سکیں اور میں ان کو دیکھ سکوں. اس انداز سے خطاب کے معنی ہی ہوتے ہیں ایک دوسرے کے آمنے سامنے ہونا. پیچھے پیچھے کریں بے شک اس کو. قرآن مجید پکڑی ہو نا جی، ضرورت احباب، آج آپ کے پاس حاضری کا وعدہ کیا تھا، اور وعدہ بھی ان لوگوں سے جن کو میں اپنا بھائی بھی، بزرگ بھی، محسن بھی، کرم فرما بھی، ہر انداز سے جو بھی پیارا سے پیارا لفظ ان کے لیے کہوں کم نظر آتا ہے، ان سے وعدہ کیا تھا. میری مراد محترم برادرم ڈاکٹر صفدر صاحب، چودھری غلام حسن صاحب اور قاری احمد سعید صاحب، دیگر میرے قراء حضرات. میں نے عرض کی تھی کہ میری طبیعت مہینہ ڈیڑھ سے اپسیٹ جا رہی ہے،
صحت اجازت نہیں دیندی، لیکن تسی دعا کی تھی تو انشاءاللہ حاضری ہوے گی. حاضری تو ہو گئی ہے جی. پچھلی دفعہ بھی دوست پہ کہتے سن یہ کدے پنجابی تقریر کریں، اردو چاہیے پنجابی سے؟ پنجابی سے. اچھا اچھا، چلو منو یاد آ گیا بھائی پنجابی پچھلی بار بھی لوگ بعد آخیا میں کہ پہلے دس دیا کرو. وعدے کا ایفا ہو گیا، وعدہ پورا ہویا میرے اللہ دی توفیق نال، او دے فضل نال، او دے کرم نال، او دیاں مہربانیاں نال. او دا فضل، او دا لطف تے او دی مہربانی نہ ہوئے تے ککھ بھی نہیں ہو سکدا. ہون اگوں اس رب کو توفیق منگنا وا. چند کلمات، چند گزارشات انج دیاں کہن دی توفیق بخشے جو میرے واسطے بھی ذریعہ نجات تے ذخیرہ آخرت بنن تے تواڈے واسطے بھی. قرآن مجید دیاں آیتاں بھی ایک آیت پڑھی ہے درمیانے حج والی آیت بڑی لمبی سی، انہوں بھی میں شارٹ کیتے ہے کہ حج دا مضمون میں نہیں بیان کرنا چاہتا. تے پھر اگوں جڑی آخری آیت پڑھی ہے ربنا وابعث، انہوں ادا کچھ حصہ بیان کرنا چاہنا وا. اللہ بیان کرنے دی توفیق عنایت فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بیست دا ادھے تذکرہ ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تشریف آوری دا ادھے تذکرہ ہے. اس آیت اس واسطے شارٹ ہی کری جانا. میرے بھائی نو تھوڑا جا میں جھڑک دیتے ہے، او دا بھی منو احساس ہوئے ہے. اس واسطے نعت بھی میں پہلو تاں ہی پڑھ دیتی ہے بھئی نعت دی کمی بھی انہوں نہ رہے. میرے بھائیوں نو، میرے دوستوں نو پتہ ہے کہ قرآن مجید دا بھی میں قاری ہاں، وہ دی بھی کمی کوئی نہیں رہتی، تلاوت میں پوری کر چھڑنا ہوں. باقی کوئی شعر شاعری ہوئے تے وہ بھی منو آندے نے. بڑے شعراء نو میں پڑھیا، عربی بھی، فارسی بھی، اردو بھی، وہ میرے سامنے نے سارے اس طرح. میرے پروردگار نے حافظہ میں میں صحیح دیتے ہے. او مدت دیاں جڑیاں چیزاں ایک باری ٹچ کیتیاں نے وہ میرے ذہن وچ موجود نے. ضرورت دے مطابق جڑی چیز آکھنی ہے، جڑی چیز کہنی ہے، جو رب دی توفیق ہونی ہے وہ تواڈے سامنے انشاءاللہ پیش کراں گا. تواڈا خلوص، تواڈا تشریف لیانا، تواڈے جذبات اللہ پاک اپنی رحمت نال قبول فرمان. بہت سارے دوستاں دے نال ملاقاتاں ہوئیاں نے. اللہ اپنی رحمت دے نال انہاں ملاقاتاں نو اسے طریقے نال ساڈے عقائد تے ساڈے اعمال اللہ سونے بنا کے جنت وچ بھی ساڈے انجی ملاقاتاں اللہ کرا دے وے جی. اتھے بھی اسی انجی اللہ دی رحمت نال اکٹھے ہو جائیے. ڈاکٹر صاحب، ڈاکٹر صفدر صاحب منو فرمان لگے اور یار میں چودھری غلام حسن نو آکھیا ہے سفارش دے وال جی وڈی ساری پائی ہے نا، قاری صاحب کدھر انکار نہ کر جان. میں کہا نہیں، میرا طریقہ کار دے ڈاکٹر صاحب یہ ہے، انے نو چاہیے نہیں دو اکھاں. سانوں تے کوئی ست کرے کدھر آؤ، کوئی قرآن سناؤ، کوئی دین دا مسئلہ سناؤ تے پاج پئیدا ہے. اتھے جا کے اللہ دا قرآن ہی سنانا ہے. سکھیا جی اے دے واسطے، یہ محنت جی اے دے واسطے کرتے پے ہیں. اس واسطے تہاڈی سفارش تے تہاڈا کہنا ہی اتنا بڑا ہے. پھر ایک ہور احترام ہے انہاں دا، ڈاکٹر صاحبان دا. ڈاکٹر احسان صاحب سن، انہوں نے بھی مل کے بڑی خوشی ہوئی. انسانی جسم دے دو بڑے جز نے انسان دے، ایک ہے جسم تے دوسری او دے وچے روح. جسم دا علاج ڈاکٹر صاحبان کرتے ہیں،
تے روح دا علاج علماء. یہ نہ سمجھیو میں کوئی عالم، میں تے عالمہ دے خادمہ دا خادم بھی بن جاؤں، اس فہرست بھی میرا نہ آ جائے تو میں سمجھنا بڑی خوش قسمتی ہے. لیکن ڈاکٹر صاحب بہت اچھے ڈاکٹر نے ماشاءاللہ، انسانہ دی خدمت کردے نے، جسم دا علاج کردے نے. اور جسم دا علاج کرنے والا معالج ڈاکٹر یا روح دا علاج کرنے والا ڈاکٹر عالم، انہاں دوواں نوں اپنے پیشے نال مخلص ہونا چاہیے ہے، اپنے پروفیشن نال ویری ڈیووٹڈ ہونا چاہیے ہے. اگر اپنے پروفیشن نالے مخلص نہ ہون تو پھر تباہی ہی تباہی ہے. تو جے مخلص ہون تو پھر انہاں دی اپنی بیچاریاں دی کوئی زندگی نہیں ہوتی. ہاں انہاں دی زندگی اپنی زندگی نہیں ہوتی، انہاں دی زندگی پرسنل لائف کوئی شے نہیں، انہاں دی لائف پبلک پراپرٹی ہے جی. اے پبلک دی ملکیت ہوندی ہے انہاں دی زندگی. اگر کوئی مخلص ڈاکٹر ہے، ادھی راتی انہوں کوئی بندہ آ اٹھاندا ہے جی فلاں مریض نو ہارٹ اٹیک ہو گیا ہے، ایمرجنسی ہے، تو کیا انہوں اے سجدہ ہے کہ وہ آکھے میں ستیاں منو نیند ڈاڈی آئی ہے؟ انہوں ڈاکٹر آکھو گے؟ نہیں. یہ پیشہ چھڑ دینا چاہیے ہے انہوں. راتی دنے صبح شام یہ دا کم میں کہ اے جسم دا علاج کرے. جس ویلے بھی کوئی انہوں بلائے اس آواز تے لبیک آکھے. اور عالم دین یعنی روحانی معالج، روح دا علاج کرنے والا، وہ بھی مخلص ہونا چاہیے ہے. او اپنے اس پیشے نو کمرشلائز نہ کر دے. اگر انہیں انہوں تجارت بنا لیا اور انہوں کمرشلائز کر دیتے تو پھر انہیں یہی کچھ ویکھنا ہے، شہر جاؤں گا فلانی بڑی وڈی مسجد جو ہوے گی اتنے پیسے چنگے ملن گے، یہ وہ، پھر اے رخ وہ دی سوچ دا ہو جائے گا. تے جے وہ ڈیووٹڈ ہے تے پھر انہیں آکھنا ہے ایک واری انہوں دعوت دیو تے وہ کہندا ہے یار مینوں لے چلو جتھے لے جانا ہے. اور میری کو گل سنو صحیح، قرآن سنو صحیح. انہیں کدے بھی اے نہیں سوچنا میرے نال کی ہوئے گا. وہ شوق پالدا رہندا ہے. اور روحانی معالج وہ کوئی مریض لبن میں انہاں دا علاج کراں قرآن دے نال، سونے نبی دی سنت نال، دین دے نال، سونے عقائد بناواں انہاں دے، سونے اعمال وال دعوت دیواں انہاں نوں، میرا اللہ راضی ہو جائے میرے تے. اے ڈیووٹڈ ہے، اے مخلص ہے اپنے پیشے دے نال. چونکہ پیشے ساڈے ملدے نے ڈاکٹراں نال، اس واسطے ڈاکٹراں نال منوں پیار بڑا ہے، سچی گل ہے. اور ڈاکٹراں تے میں محنت بھی بڑی کرنا وا. ساڈے شہر دے ڈاکٹراں دا اگر 50% آکھیا جائے تو اللہ دی رحمت دے نال عقائد بھی بڑے اچھے انہاں دے، اعمال بھی بڑے اچھے. مثال پیش کیتی جا سکتی انہاں دی کہ او اعمال تے عقائد بڑے درست ہو چکے نے. میں نہیں چھڑنا، جانا انہاں دے کول، جانا جا کے انہاں نوں سمجھانا وا، انہاں نوں دعوت دینا، انہاں نوں جمعہ تے بلانا وا، ہر لحاظ نال انہاں نال محنت کرنا. ایک کریم ہے میرے اس سارے معاشرے دی، اس کریم دے اتے محنت ہونی چاہیے. میری تبلیغ انی مؤثر نہیں ہوندی جدوں مریض انہاں کول ڈاکٹراں کول جاندا ہے تے انہوں سیدھی گل دسن نا، سمجھان نا،
تے بڑا اثر ہوتا ہے انہاں دا۔ اور جی ڈاکٹر صاحب آخیا دوائی تے میں دیاں گا پر شفا کنے دینی آ؟ اللہ نے۔ بڑی گل ہے۔ ایک ڈاکٹر ساڈے شہر دا انہیں تے کینچی بھی نال رکھی ہوندی ہے جی اتھے۔ ہاں اے جڑیاں مائیاں لٹاں سر دے اوتے رکھیاں ہوندیاں ہوندے نا بچیاں دیاں لٹاں، اے ہندوؤں دی ایک رسم ہے کہ وال کٹاندیاں تھوڑے جے چھوڑ دیندیاں۔ ایک آدھی ہے جی اے فلانے بزرگ دی لٹے اے جد تک رہنی ہے تے ساڈا بچہ زندہ رہنا ہے تے جدوں اے کٹ جانی ہے تے او ڈاکٹر صاحب نے کینچی رکھی ہوئی ہے، ڈاکٹر محمد زمان مرزا، او انہوں کٹ کے تے آدھا ہے مائی اے دوائی لے، زندگی موت اللہ دے کول ہی تے ڈری نہ، اللہ بچاوے گئی تے جے اس نہ بچایا تے کوئی بھی نہیں ہو بچان والا۔ اے ڈاکٹر جڑی تبلیغ کر سکدے نے او اسی مولوی بھی نہیں کر سکدے۔ اس واسطے میں انہاں نال پیار بھی کرنا، انہاں دا لحاظ بھی بڑا کرنا، انہاں دا احترام بھی بڑا کرنا۔ اس احترام دے تحت ڈاکٹر صفصد صاحب نے حکم دیتے اسی تواڈے کول بھی حاضر ہو گیا۔ قرآن مجید دی تلاوت کیتی ہے، میں دسیا نا پہلی آیت پڑھی ہے جتوں قصہ شروع پہ ہوتا ہے، اگوں حج دا تذکرہ وچ لمبی آیت وچ آ گیا ہے، انہوں بھی شارٹ کر دے اور اگوں جس آیت نو جڑی میری مقصود سی آیت انہوں پڑھیا، تین آیتاں جو دو پڑھیاں نے، ایک ابتدا ہو رہی سی نا میں دعا منگی کدوں میں، او کی موقع سی دعا منگن دا، دعا کی منگی ابراہیم علیہ السلام نے، ابراہیم علیہ السلام دی دعا دا تذکرہ کرنا چاہنا وہاں۔ سیدنا ابراہیم خلیل اللہ صلوات اللہ علیہ جد الانبیاء نے، جی جد الانبیاء، گرینڈ فادر آف انبیاء، جنہیں بھی نبی حضرت ابراہیم خلیل اللہ صلوات اللہ علیہ تو بعد آئے نے، سب دے سب انہاں دی اولاد نے۔ انہاں تو دو شاخاں چلیاں نے، ایک بیٹا انہاں دا حضرت اسحاق علیہ السلام اور دوسرا بیٹا انہاں دا حضرت اسماعیل علیہ السلام۔ تمام انبیاء بنی اسرائیل جڑے ہزاراں تو متجاوز نے، او حضرت اسحاق علیہ السلام دی اولاد چوں نے، اور حضرت اسماعیل علیہ السلام انہاں دی اولاد چوں اکو ایک اس چمن دا پھل ہے، سوری کائنات تو جدی خوشبو بھی وکھری، جدی شان بھی وکھری، جدی آن بھی وکھری، جدا مرتبہ بھی سب تو ود، جدے جیا نہ رب نے پہلے کوئی بنایا تے نہ بعد وچ قیامت تک کوئی بنانا ہے، او نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ جس بوٹے تے اکو ایک پھول کھڑے، اس پھول دی شان پھر تسی جان دی ہو کنی نرالی، او دی خوشبو کیڈی نرالی۔ اس واسطے ابراہیم علیہ السلام نو جد الانبیاء آکھیا جاندا ہے۔ جڑی آیتاں میں پڑھیاں نے دو، انہاں تذکرہ اے وے کہ ابراہیم علیہ السلام اللہ دا گھر بنا رہے سن، کی جی اللہ دا گھر بنا رہے سن، بیت اللہ، خانہ کعبہ۔ ابراہیم علیہ السلام اے تعمیر فرما رہے سن، جدو تعمیر مکمل ہو رہی، دیواراں اونچیاں ہو رہی ہیں، اللہ دا گھر بن گیا، بیت اللہ، خانہ کعبہ،
عزتوں والا اللہ دا عزتاں والا گھر جدوں تعمیر ہو گیا، ابراہیم علیہ السلام نے دعا منگنیاں شروع کر دتیاں۔ ابراہیم علیہ السلام نے دعا منگنیاں شروع کر دتیاں۔ انہاں دعا دے وچوں ایک دعا اے وے، اللہ سونے میرے پالنہار، میرے رب، میرے پروردگار، انہاں لوکاں وچوں مکے والیاں وچوں ایک عظیم الشان رسول مبعوث فرمائے تھے جیڑا تیریاں آیتاں انہاں پڑھ پڑھ کے سناوے، جیڑا انہاں دے عقائد اعمال سب نو درست کرے، پاک کرے، انہاں تزکیہ کرے، انہاں جیڑا انہاں کتاب تے حکمت دی تعلیم دے وے۔ سونے پروردگار تو بڑا ہی زبردست غالب ہے، تیرے کول تے کم اوکھا کوئی نہیں نا، اینج دا ڈاکٹر، اینج دا معالج ایتھے مبعوث فرما۔ اے ابراہیم علیہ السلام دی دعا ہے، او دعا کدے واسطے کر رہے سن؟ سونے کملی والے واسطے کر رہے سن۔ میں پھر آیتاں ساریاں پڑھ دیاں، جڑی شارٹ کیتی سی وہ بھی پڑھ دیاں تاکہ تواڈے سامنے ایک نقشہ آ جائے پورا قرآن دا۔ وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ رَبَّنَا تَقَبَّلْ مِنَّا سبحان اللہ، ربنا تقبل منا انك انت السميع العليم سبحان اللہ، ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك سبحان اللہ، وَأَرِنَا مَنَاسِكَنَا وَتُبْ عَلَيْنَا إِنَّكَ أَنْتَ التَّوَّابُ الرَّحِيمُ سبحان اللہ، رَبَّنَا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ سبحان اللہ، يتلو عليهم آياتك ويعلمهم الكتاب والحكمة ويزكيهم إنك أنت العزيز الحكيم سبحان اللہ، ابراہیم علیہ السلام جد الانبیاء خلیل اللہ صلوات اللہ علیہ، انہاں دی دعا اللہ نے قرآن بنا کے تہاڈے میرے تک بھجوا دیتی۔ دعا کی دیئے ابراہیم خلیل اللہ دی۔ ابراہیم خلیل اللہ دعا منگ دے پینے، مولا جتنا میرا کم سی او تے میں کر دیتا ہے، میرا کم سی تیرا گھر بنانا، میرا کم سی میڈیکل کالج بنانا، میرا کم سی ہیلتھ یونیورسٹی بنانی، روحانی ہیلتھ چاہی دیئے، روحانی میڈیسن چاہی دیاں نے، پروردگارا او میں ہیلتھ یونیورسٹی تے بنا دیتی ہے، خانہ کعبہ بن گیا ہے، او میڈیکل کالج تے بن گیا ہے۔ پروردگار میں تے میرے پتر اسماعیل نے دن رات ایک کر کے اے یونیورسٹی تیار کر دیتی ہے۔ کوئی یونیورسٹی، کوئی کالج، کوئی جامعہ ادوں تک کامیاب نہیں ہوندا جدوں تک کہ ادوں چلان والا او معالج، او ڈاکٹر،
او سپیشلسٹ او سب تو ود تے سب تو لائق تے سب تو فائق چلان والا نہ آ جائے. تیرا گھر ہیلتھ یونیورسٹی تے میں بنا دیتی ہے. ہن میرا وس انجے کہ میں تیرے کول بڑا لائق بڑا فائق بڑے مرتبیاں والا بڑیاں شاناں والا بڑیاں اونچیاں ڈگریاں والا معالج منگنا وا ڈاکٹر منگنا وا ساری کائنات دے ڈاکٹراں دا سردار منگنا وا روح دے علاج کرن والا او پیغمبر منگنا وا صلی اللہ علیہ وسلم. او دے بارے دعا وے جدوں تک ہسپتال دی وچ عربی چ ہسپتال نو آدے نے مستشفی مستشفی ہسپتال وچ جدوں تک لائق فائق ڈاکٹر کم نہ کران تے ہسپتال دیاں دیواریاں نو اے بندے چٹن کی کرن فرنیچر نو کی کرن آلات نو کی کرن کچھ بھی نہیں کوئی فائدہ نہیں. فائدہ تے ادوں ہے جدا آلات نو یوز کرن والا استعمال کرن والا اس ہسپتال نو استعمال کرن والا سپیشلائزیشن کیتیا ہویا سپیشلسٹ او اتھے کام کرے تے لوگوں نو فائدہ پہنچائے تے پھر ہے فائدہ. ایہی دعا ابراہیم علیہ السلام اللہ کائنات دا سب تو بڑا ہسپتال میں بنا دیتا ہے. کائنات دا پوری دھرتی دا سب تو بڑا ہسپتال روحانی ہسپتال مستشفی وہ کیڑا ہے جی وہ خانہ کعبہ ہے کعبۃ اللہ. ایویں میں خطابت نہیں پہ جگاندا قرآن وچ انجے ہی لکھے ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین فیہ آیات بینات مقام ابراہیم ومن دخلہ کان آمنا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا. إِنَّ أَوَّلَ بَيْتٍ وُضِعَ لِلنَّاسِ سب تو پہلا گھر جڑا مخلوق دی ہدایت واسطے اس دھرتی دے اوتے رب نے بنایا ہے للذی ببکۃ مبارکا او تے مکہ مکرمہ چ ہے تے برکتاں ہی برکتاں والا ہدی للعالمین سارے جہان دی ہدایت دا اوہی سبب اور مرکز ہے. فرمایا ایک گھر تے انی وڈی یونیورسٹی اتنا وڈا ہسپتال پروردگار بن گیا ہے پر ہن تیرے کول منگنا وا ڈاکٹر بھی او بھیجنا ایتھے ہیڈ آف دی ڈپارٹمنٹ بھی او بھیجنا ایم ایس کوئی لفظ کہہ لو اردو دا انگلش دا کوئی بھی کہہ او بھیج جیڑا ساری کائنات تو ود ہوئے ڈگریاں چ بھی علم دے وچ بھی علم دے وچ بھی شان دے وچ بھی آن دے وچ بھی عزت دے وچ بھی مرتبے دے وچ بھی ہر لحاظ نال ہر ایک کل ود ہوئے او ایتھے بھیج. اے جے دعا ابراہیم علیہ السلام دی ابراہیم دعا پہ منگدا ہے خانہ کعبہ بنا کے ربنا وبعث فیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک عظیم الشان رسول انہا وچوں مکے آلیاں وچوں باروں نہیں میری گل سمجھ دے پے ہو باروں نہیں انہاں وچوں ہونا چاہیے. ابراہیم علیہ السلام دی دعا وے او نوریاں وچوں بھی نہ ہووے او ناریاں وچوں بھی نہ ہووے. ایتھے مکے کیڑے لوگ وسدے پہنے نوری کے ناری
انسان پہ وستے نے، آدم دی اولاد پہ وستے نے۔ اللہ او اے آدم دی اولاد دے وچوں ہووے تے مکے والیاں وچوں ہووے، انہاں دی برادری چو ہووے، کسے دا پتر ہووے، کسے دا بھتیجا ہووے، رشتہ داریاں ہو دیاں ہون۔ وہ کون نے جنہاں واسطے دعا کی تھی ابراہیم علیہ السلام نے؟ او میرے سونے محمد نے صلی اللہ علیہ وسلم۔ آپ دے والد محترم دا نام عبداللہ دا چند ہو گیا۔ آپ دی والدہ ماجدہ دا نام سیدہ آمنہ دا یتیم ہو گیا، آمنہ دا لال۔ عبد المطلب آپ دے دادے دا نام ہے، عبد المطلب دا پوتا ہو گیا، ہاشم دا پڑپوتا ہو گیا۔ اے او دی برادری ہے۔ او دے 11 چاچے نے، کنے 11 چاچے نے، 11۔ عبد المطلب دے کل 12 پتر سن، ایک نبی پاسم دے والد اور 11 آپ دے چاچے۔ اور ساڑھے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم دیا 6 پھوپھیاں نے، 6 کتنیاں؟ 6 پھوپھیاں نے۔ اے او دی رشتہ داری ہووے، انہاں وچوں ہی ہووے، آدم دی اولاد ہووے، نوری بھی نہ ہووے تے ناری بھی۔ چپ کر گئے ہو، کوئی گل سمجھ نہیں پی آندی شاید؟ یار کی کراں، ان پڑھ ملہ نے اینا ہی شور کر دیتے ہے، مصیبت پہ گئی سانو ان پڑھاں دے نال جی۔ ان پڑھ ملہ نے اے سکھا دیتے ہے، پنڈاں دے وچ بھی شہراں دی جی، او جڑا نبی نو آکھے نا او انسان ہے، او بشر ہے، آدم دی اولاد ہے، او کافر ہو جاندہ جی۔ انا للہ و انا الیہ راجعون۔ جہالت، ان پڑھی، او نا بھائی نا، سچی گل تانوں دسدا پیا، قرآن دی گل پہ دسدا واں۔ اے قرآن دے الفاظ نے، آیتاں پڑھن لگ پواں، قرآن مجید بھرا پیا۔ چوتھا بارہ، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سبحان اللہ۔ اللہ دا مومنہ تے بہت بڑا احسان کہ اللہ نے انہاں وچوں، انہاں دیاں جنساں وچوں، من انفسہم، انفس نفس دی جمع، انہاں دی جنس، انہاں وچوں مبعوث فرمایا ہے ایک عظیم الشان رسول، عظمتاں والا رسول، جڑا انہاں وچوں میں کسے دا بھتیجا ہے، کسے دا بیٹا ہے، کسے دا باپ ہے، فاطمہ الزہرا دا باپ ہے، حضرت زینب دا باپ ہے، حضرت ام کلثوم دا باپ ہے، حضرت رقیہ دا باپ ہے، رضوان اللہ تعالی علیہن اجمعین۔ قاسم دا باپ ہے، طیب تے طاہر دا باپ ہے، ابراہیم دا باپ ہے۔ اے میرا سونا محمد دیاں رشتہ داریاں نے، او نوری نہیں، ہاں سچی گل جے، او نوری نہیں، بالکل پکی گل جے، دین تے ایمان دی گل جے۔ چلو نہیںوں سن دے، نہیںوں من دے تے دسو جبریل کی ہے جی؟ صرف نوری نہیں، سارے نوریاں دا کی ہے؟ سردار ہے، سید الملائکہ نوری ہے۔ منو دسو نوری ہے نا، جبریل دے پیو دا کی نام ہے؟ او دی ماں دا کی نام ہے؟ چلو قیامت تک مولویوں کو پوچھ دے رہی ہو، جدوں تک زندگی ہوئی جے۔ جبریل دے پتر کنے نے؟ کوئی رشتہ داری کسے نال؟ اے نوری ہے۔ چلو کسے فرشتے دا کوئی پیو دس دیو، او دا کوئی پتر دس دیو۔ ان پڑھ لوگ
وہ ممبراں تے بیٹھ گئے نے. اے جس طرح نا ٹیکے لانے سکھ لئیے نا تے وہ ڈاکٹر بن جائیے جا کے اتنے. انہوں کیڑا ڈاکٹر آکھ دے ہو؟ عطائی. اے ادھر بھی عطائی ہو گئے نے تے ادھر بھی عطائی ہو گئے نے. تے انج ہی ہوندا ہے نیم حکیم خطرہ جان تے نیم ملا خطرہ ایمان. ایمان نو پہ گئے نے او جان نو پہ گئے نے تے اے ایمان نو پہ گئے نے. پتہ ہی کوئی نہیں مسئلے دا. او جی بشر آکھو گے تو کافر ہو جاؤ گے, انسان آکھو گے تو کافر ہو جاؤ گے. او خدا کے بندے, نوریاں دا سردار اے میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم دے براق دی لگام پکڑن والا. تو کی جانے بشر دی کی شان ہے؟ تو ایویں بشر نو گھٹائی جانا ہے. اے تے میرے سونے مصطفیٰ دے سواری دی رسی پکڑن والا ہے. غلام نے غلام میرے سونے دے سارے نوری سارے ناری ساری کائنات سب تو ود میرا سونا ہے. سبحان اللہ. یا صاحب الجمال و یا سید البشر. عربی کیڑے سونے اشارہ. یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر. سبحان اللہ. لا يمكن الثناء كما كان حقك. لا يمكن الثناء كما كان حقه. بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. سبحان اللہ. خدا تو بعد کسے دا درجہ ہے تو وہ میرے سینے سونے مصطفیٰ دا درجہ ہے. میرے سونے مصطفیٰ دی شان نو کوئی پہنچ. نوریاں دی کی مجال ہے؟ نوری تے غلام نے جدو سونے نے رب دی میزبانی واسطے سفر کیتا معراج دا تے جبریل بھی نال جا رہا سی. بلان جے آیا سی. آپ دی سواری دیاں لگاماں پکڑن والا جبریل جاندیاں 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 او ایک مقام تے پہنچا سدرۃ المنتہا. تے جبریل اتھے رک گیا تے پیچھے ہٹن لگ گیا. میرے سونے آکھیا جبریلا اینا سفر کر لیا اندائی میرے نال آیا ہوں اگے بھی ٹورنا. چپ. او جبریل میرے کوئی کمی ویکھیا نہیں سونیا. تیرے چ رب نے کمیاں پیدا ہی رکھیاں ہی نہیں. تیرے چ کمی تیرے تے رب نے کوئی کمی چھڈی ہی کوئی نہیں نا. تنو تے انج دا کامل تے انج دا مکمل تے انج دا اکمل بنایا انج دا رب نے پوری دھرتی پہلے کوئی بنایا ہی نہیں سی. سبحان اللہ. کمی دی گل ہی نہ. پھر کمی جے کوئی نہیں ہے ویکھی تے ٹردا کیوں نہیں ہو اگے؟ آکھن لگیا سونیا جتھے تسی کھڑے ہو اے دے تو اگے وال پر بھی اگر میں جاواں نا اگے تے کی ہوے گا؟ میں تے سڑ جاواں گا تے راکھ ہو جاواں گا تے سواہ ہو جاواں گا. میرا ککھ بھی نہیں جے کسی نو لبن لگا. حضرت سادی انہوں ہی فرماندے نے اگر یکسر موئے برتر پرم. فارسی حضرت سادی. اگر یکسر موئے برتر پرم فروغ تجلا بسوزد پرم. اے سونے جے میں منہ کہندے نے منہ وال اگر وال بھر بھی پریدن اڑنا کتے اڈا ہون تیرے نال ذرا تسی تے جانا ہے. تسی تے رب دے بلائے مہمان ہو. رب نے تواڈے نال تے گلاں کرنیاں نے پر میرا اڈا اینا ہی ہے. بس میرا اڈا ایتھے آیا اے تو اگے میں نہیں ہن سفر کر سکدا. وال پر بھی اگے جاؤں تے تجلیات خداوندی مینوں تے بھسم کر دین گیاں. راکھ ہو جاؤں گا سواہ ہو جاؤں گا. اس واسطے سونے اگے تیرا مقام ہے. ایتھے نوریاں دے تے ساریاں دے مقام
ختم ہو گئے. میں کہنا وا جتھے میرے سونے مصطفیٰ دا مقام شروع ہوندا ہے اتھے نوریاں دے مقام ختم ہو جاندے. جتھے نوریاں دے مقام ختم ہوندے نے اتھوں میرے سونے دا مقام اصل شروع ہوندا ہے. اے میرے سونے دی شان ہے, اے میرے سونے دی آن ہے. بعد از خدا بزرگ توئی قصہ مختصر. لیکن عقیدہ کی ہویا کہ انسان, نبی پاک صلی اللہ علیہ وسلم انسان اور انسان ہی اشرف المخلوقات ہے. ناریاں نالوں تے نوریاں نالوں بھی ساریاں نالوں اگے. جے کوئی ہور ہوندا نا انسان نالوں اعلیٰ تے افضل تے پروردگار انہوں مسجود بنا دیندا. لیکن قرآن پڑھو تے تا نہ مولوی قرآن پڑھتا ہے تے جدو وہ نہیں پڑھتا جڑا اسی مقرر کیتے ہے انہوں نہیں آندا تے پھر سانو کتھے آنا ہے جی. جدو ڈاکٹر نو ہی ڈاکٹری دا کوئی نہ پتہ ہووے تے مریضاں نو کی ڈاکٹری دا پتہ ہے, میڈیسن دا کی پتہ لگنا. قرآن پڑھو تے قرآن وچ لکھیا ہے وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قال انی اعلم ما لا تعلمون. سبحان اللہ. پروردگار نے فرشتیاں نو آکھیا میں زمین دے اتے اپنا نائب بنانا چاہنا وا. نائب دا مطلب کی جی او میرے حکماں نو باقی مخلوق دے اتے نافذ کرے گا, باقی لوگاں نو میرے احکام سنائے گا, اور جنہ چیزاں تو میں منع کیتا ہے انہوں وہ بھی سنائے گا, منع کرے گا. او خلیفہ او نائب بنان لگا وہاں. فرشتے آکھن لگے پروردگار کیوں بنانا میں انہوں, کیوں پیدا کرنا میں. من یفسد فیہا ویسفک الدماء, فسادی ہے فسادی فساد کرے گا, خون ریزی کرے گا. جی لوڑ پہ کرتے ہیں جی نہ جہاد دا تے مسجد لوگ جمعہ پہ پڑھتے ہیں تے اے بم بلاس پہ کرتے ہیں. ایک یہ جہاد ہے, اے فساد ہے فساد. انہوں جہاد نہیں کہندے. جی آئندہ جہاد ہوندا تے ساڈے سونے نبی مدینے وچ صحابہ نو آکھدے اے یہودیاں تے عیسائیاں دے جڑے معبد نے عبادت گاہ نے جاؤ اتھے تسی بھی کچھ کر آؤ, مارا انہوں. نہ بھائی جہاد دا معنی سمجھن دی کوشش کرو. اور جہاد ایک کوشش دینی کوشش نو آ. جس بندے نو پتہ ہی کوئی نہیں دین دا انہوں جا کے مار چھڑنا تے آخنا جہاد کیتا ہے نہ. اے نہیں ہے کہ موضوع نیا ہے, چلو یہ بھی کسی ویلے. لیکن فرشتے پہ کہنے ہیں فسادی نو خون ریز نو اللہ نے فرمایا تسی تے نا جن پہلے جن سن نا انہوں نے ویکھیا ہوئے ہیں نا تے انہوں نے قیاس پہ کر دے ہو بے روزانہ کوئی نہ کوئی مصیبت پائی ہوندی ہے نا نہیں تے فرشتیاں دی ڈیوٹیاں لگی سن لے جاؤ مار دے انہاں جزیرے ڈک دے ہوئے انہوں تے روزانہ جے تماشا ہوندا سی انہاں کہا جڑا پیچھے آئے گا شاید وہ بھی انج ہی ہون گے. عالم الغیب تے کوئی نہیں نا اللہ تو سوا. اس واسطے اللہ نے فرشتیاں نو آکھیا انی اعلم ما لا تعلمون. او نوریو میں خوب جاننا وا تسی نہیں جان دے, تانوں کوئی پتہ نہیں, میری گل سنو. اور پھر پروردگار نے بنا دیتا آدم, اور آدم نو بنا کے فرمایا اسجدوا لآدم. اے آدم دی عظمت تے شان دا اقرار و اعتراف کرو, من لو اینوں اے تواڈے نال اونچا ہے, تواڈے نال اونچا ہے, عظمتاں والا شاناں والا. اسجدوا لآدم فسجدوا الا ابلیس. ساریاں آدم دی عظمت تے شان نو من لیا پر ایک سی
جان دے انہوں وہ انکار کر گیا کون شیطان انہیں کہا ناریاں دی شان ود ہوندی ہے اے ناریاں دی شان ود ہوندی ہے تے اے تے خاکی ہویا میں تے انہوں نہیں مندا میں تے انہوں سجدہ نہیں کردا تے پروردگار نے پھر پتہ آکھیا کی انہوں فَاخْرُجُ فَإِنَّكَ رَجِيمٌ او مردود نکل جاؤ وَإِنَّ عَلَيْكَ اللَّعْنَةَ إِلَى يَوْمِ الدِّينِ قیامت تک میری اللہ تجھ تے وسدیاں رہن انہیں گناہ بہت وڈا کیتا سی گناہ کی آدم دی توہین کیتی سی آدم دی انسان دی توہین کیتی انہیں انسان دی تعظیم نہیں کیتی انہیں آکھیا ناریاں دی شان ود دے آدم دی گھاٹے انسان دی شان گھٹائی پروردگار نے قیامت تک انہوں لانتی بنا دیتے اے قرآن چ لکھے ہے نا اے قرآن دی آیتاں پڑھدا پیا میں اللہ اللہ پھر اگر تجزیہ کیتا جائے آدم نو اللہ کادے نال بنایا ہے جی اے قرآن مجید وچ او جا بجا لکھیا ہویا ہے خلقہ من تراب ثم قال له کن فیکون اللہ نے آدم نو مٹی چ بنایا قرآن دی آیتاں پڑھدا پیا ترجمہ بھی نال کری جانا مٹی چ بنایا ہے مٹی دا گارا بنایا تے او گارا بنیا کادے نال ہے پانی دے نال پانی تے مٹی دونوں نو مکس کیتا ہے تے تیسری چیز پروردگار نے کی آکھی وَنَفَخْتُ فِيهِ مِن رُوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ تیسری چیز ایک پانی دوجی مٹی دونوں مکس کیتا گارا بن گیا اس گارے دے نال پروردگار نے آدم دی شکل بنا دیتی اور شکل بنا کے پھر او دے وچ اپنے ولوں روح پھونک دیتی اے آدم دی تخلیق سمجھ آ گئی نے گل آدم علیہ السلام دے باپ دا کی نا ہے جی کوئی کسی کو پتہ ہوئے کوئی مسئلہ آدم علیہ السلام دی ماں دا کی نا ہے جی کوئی نہیں او بھائی نظریہ ارتقاء یہ قرآن دسدا ہے بھئی انسانی ارتقاء کنج ہوئے ہے ڈارون جڑا دسے گا نا وہ ڈارون دا نظریہ قیاسی ہوئے گا ایک بھائی منو پوچھنے لگے دوست چند ٹکے انگریزی دے پڑھ جان نا جی تو انہوں دا خیال ہوندہ ہے یار مولوی ایویں ہی بیٹھے ہوئے گا وہ کہندے نے قاری صاحب آپ نے وہ ڈارون کا نظریہ ارتقاء پڑھا ہے میں بھی بھولا بن کے میں نا تسی قرآن کا نظریہ ارتقاء پڑھے ہے انہوں نے قرآن تو میں نے نہیں پڑھا ہے میں کہا ہاں میں نظریہ ارتقاء جانتا ہوں ڈارون کا پڑھا ہے میں نے جانتا ہوں میں اس کو کی نظریہ ارتقاء ہے اودا جی ایویں جرسومہ سی وددیاں اگے چلدیاں باندر بن گیا سی او باندر دی اگوں دم گسی ہے تے وہ انسان بن گیا ہے جی اے نظریہ ارتقاء ڈارون دا میں نے چوڑ کڈیا اودا جی اے وے میرا خیال ہے شیشے شکل ویکھی ہوئے گی نا اپنی انہیں تو وہ باندر ہی لگتے نے جی کہیں تو انہیں کیا وہ باندروں ہی شاید میں انسان بنیا ہوا گا جی بعض انج ہی لگتے نے جی وہ بھی جو دی شکل ویکھو تے انج دی ہے نظریہ ارتقاء قرآن بیان کرتا ہے پورا نظریہ ارتقاء 18ویں پارے جس میں 7 سٹیپ 7 مدارج قرآن نے لکھے ہوئے سورہ مومنین کے پہلے رکوع میں پڑھیں تو وہاں لکھے ہوئے ہیں 7 سٹیپ بیان کیے ہیں ارتقاء کس طرح انسان کا ہوتا ہے ڈاکٹروں بھی پتہ ہے اسی بھی قرآن پڑھتے ہیں سانوں بھی پتہ ہے او پانی کی بوند سے پانی کے قطرے سے نطفہ جسے کہا جاتا ہے پھر علقہ بنا علقہ سے مضغہ بنا
مضغہ سے مضغہ مخلقہ بنا، مضغہ مخلقہ سے اس میں رب نے ہڈیاں پیدا کر دیں، ہڈیوں پر پھر گوشت چڑھا دیا، اور پھر اس میں مکمل کر کے روح پھونک دی۔ یہ 18ویں پارے سورہ مومنون کے پہلے رکوع میں 7 سٹیپ لکھے ہوئے ہیں۔ یہ ہے اصل ارتقاء۔ تو آدم کو پانی اور مٹی کے گارے سے پروردگار نے بنایا۔ تیسری، اپنی طرف سے روح پھونک دی اس میں۔ اتنے جدید دور میں بھی اب بھی روح کی حقیقت کا کوئی پتہ نہیں۔ اتنا ہی قرآن نے کہا صدیاں پہلے، یسألونک عن الروح قل الروح من امر ربی، آپ سے روح کے بارے سوال کرتے ہیں میرے محبوب، ان کو فرما دیجئے یہ میرے رب کا امر ہے، یہ امر رب ہے، بس امر رب ہے، اور کوئی اس کی حقیقت کو جانتا نہیں ہے، بس اتنی سی بات۔ اب مجھے بتاؤ، قرآن کو اگر میں دیکھوں تو قرآن مجید میں یہ لکھا ہوا ہے اللہ کی کلام میں کہ پانی یہ طہور ہے۔ انزلنا من السماء ماء طہورا، ہم نے آسمانوں سے یعنی بادلوں سے مائع طہور اتارا ہے، برسایا ہے۔ جی ایک لفظ ہے طاہر اور دوسرا لفظ ہے طہور۔ طاہر پاک کو کہتے ہیں، اور طہور وہ چیز جو خود بھی پاک اور دوسری چیز کو بھی پاک کر دے، اسے طہور کہا جاتا ہے۔ طاہر کے معنی پاک، اور طہور کے معنی خود بھی پاک اور دوسروں کو بھی پاک کرنے والا۔ تو پانی کیا ہوا؟ طہور، خود بھی پاک، جب تک تم اسے نجس نہیں کرو گے تو وہ نجس نہیں ہوگا، دوسروں کو بھی پاک کرنے والا پانی۔ اور ایک ایٹم تو پانی ہی استعمال ہوئی ہے انسان کی تخلیق میں۔ انسان نو بنانے وچ ایک چیز تے پانی ہے۔ ہن مینوں دسو، بڑا ودیا شربت ہوے، جوس ہوے، جوس وہ وضو کرو تو نماز ہو جائے گی جے؟ پوچھو مفتیاں کول، جڑے مفت والے مفتی نے انہاں کول نہیں۔ مفتی دی بھی 2 قسمیں ہوندیاں نے نا، ایک مفتوں مفت مفتی تے ایک ہوندے نے فتویٰ دینے والے عالم سچے، وہ مفتی ہوندے نے۔ مفتے کول نہ پوچھیو، مفتی سے پوچھیں جوس نال وضو کریے، شربت نال وضو کر لئیے، چلو دودھ نال کر لو، وضو ہو جائے گا، نماز ہو جائے گی۔ او بھائی دودھ تے نور ہے۔ پنڈاں چ اسی تے ہوندے نا تے آدھے ساں 4 گھڑے الٹے تھرے چھوڑیوں پتہ نہیں خالی ایک بوچارت پہنچاندے سن نا، او 4 گھڑے کی نے، او 4 تھن نے، الٹے نے، چھونی بھی ہوتے کوئی نہیں، ڈکن شکن بھی ہوتا تے نوروں بھرے تے نور بھی بھرے ہے توڑ تک۔ اے نور آخدے نے دودھ نو، نور ہی ہے خدا دا، تے نور نال وضو کرو تے وضو ہو جائے گا؟ نہیں ہون لگا۔ اور اس واسطے نہیں ہون لگا کہ جوس طاہر ہے، پاک ہے، لیکن طہور، اور شربت طاہر ہے، پاک ہے، پر پاک کرن والا نہیں۔ اور دودھ پاک ہے، پیو ماشاءاللہ، لیکن پاک کرن والا طہور نہیں ہے۔ چلو شہد نال کر لو وضو، وہ تے شفاء للناس ہے، قرآن کہندا ہے انہوں شفاء۔ تے وضو کر کے بہو نماز تے مکھیاں تہاڈی مٹی پلید نہ کر دیتی دیتا، نماز تے بعد وچ ہوے گی نا، پہلے تے مکھیاں تہاڈا کی حال کر دین گیاں، لیکن وضو ہو جائے گا شہد نال بھی۔ او بھائی شہد طاہر ہے پر طہور نہیں ہے، پاک ہے لیکن پاک کرن والا۔ طہور کیڑی چیز ہے؟ پانی۔ تے اے پانی ایک تے جے پانی نہ ہووے، پانی نہ لبے
تے پھر تے جوس نال وضو کر لئیے نا، پھر تے دودھ نال وضو کر لئیے نا، او بھائی پھر تے شربت نال پانی وضو کر لئیے، نہیں پھر بھی نہیں کرنا، وضو نہیں ہوئے گا، اور وضو نہیں ہوئے گا تو نماز بھی نہیں ہوئے گی۔ لا یقبل صلاۃ الا بطہور، نماز قبول نہیں ہوندی سوائے وضو دے، وضو کرنا پیندا ہے۔ اچھا جی پھر کی کریے، پانی کوئی نہیں، دودھ تے بتھیرا ہے، ہن کی کریے اسی جی، مٹی دے نال تیمم کرنا ہے، جنوں تسی پنڈا والے کہتے تزمم، تزمم آکھ دے ہو، ہاں تزمم نہیں، یہ لفظ ہے تیمم، تے یہ دو میمہ تے تفعول وزن ہے، تیمم، تکلف، تجنب، یہ تفعول وزن ہوتا ہے۔ تیمم یہ دا معنی ہوتا ہے پاک مٹی دا قصد کرنا، پاک مٹی دے ہوتے اے ہاتھ مارے تے اے جناب پورے منہ دے ہوتے اے ہاتھ مارے تے اے دعا بازوਆਂ دے ہوتے بس، غسل بھی یہ نال ہو جاندہ ہے، تیمم وضو بھی یہ نال ہو جاندہ ہے۔ تے پانی تو بعد کیڑی چیز استعمال کیتی جے؟ مٹی، معلوم ہوتا ہے پانی تو بعد کوئی پاکیزہ چیز کائنات ہے تے او کی ہے مٹی، تے اللہ نے اس سے پانی تے مٹی دا مٹیریل بنایا ہے، کدا؟ آدم دا، تے تیجی چیز کی ہے وچ روح اللہ والوں، اللہ والوں روح، نفخت فیہ میں روحی، میں اپنی روح نہیں اپنے والوں روح پھونک دیتی ہے۔ تے ہون تسی دسو پھر اے دے نالوں ود کسے دی شان ہو سکتی ہے؟ ہون جڑا جاہل ملا آکھے او جی نبی نو جے بشر آکھو آدم دی اولاد جو منو تے کافر ہو جاؤ گے، او دی من لو گے گل؟ غلط، بالکل غلط ہے۔ قرآن حدیث یہ دی اجازت ہی نہیں دیں دی، پڑھے ہو قرآن سارا، سورہ جمعہ، هو الذی بعث فی الأمیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُّبِينٍ۔ اللہ او ذات بعث فی الأمین رسولا منہم، جنہیں امیین وچ، امیین کون نے؟ امیین دے دو معنی نے، ایک امی دا معنی ہوتا ہے ناخواندہ، ان پڑھ، ایک امی دا معنی ہے ام القرا دا رہن والا۔ ام القرا کنوں آخدے نے؟ ساری دھرتی دی بنیاد اور بیس اور روٹ ایک خانہ کعبہ ہے۔ جدو اللہ زمین بنان لگے سن، حدیث چاہتا ہے پانی پانی سی سارا، تے پانی چ پہلا بلبلا زمین بچھان واسطے جڑا اللہ نے اٹھایا وہ یہی جگہ ہے جتھے ہن خانہ کعبہ ہے۔ اسے واسطے پروردگار نے خانے کعبے نو ایتھے بنایا کہ اے وے سرۃ الارض، اے دا نام ہے کی سرۃ الارض۔ سرہ آخدے نے پنجابی چ مانا کرا دھنی، سمجھ آ گئی جے؟ ناف، یہ ساری زمین دی ناف ہے، مشرق مغرب شمال جنوب جدروں بھی آؤ گے اے درمیان ہے۔ اتھے سونا بھیجنا سی اپنا، جیدہ پیغام مشرق وچ بھی جانا ہے، مغرب وچ بھی جانا ہے، شمال وچ بھی جانا ہے، جنوب وچ بھی جانا ہے، اتھے بھیجنا سی رب نے۔ اس واسطے زمین دی بنیاد بھی اتھو ہی رکھی تے خانہ کعبہ بھی اوہی ہے۔ ساری دھرتی دا بیس اور بنیاد اے اللہ دا گھر خانہ کعبہ ہے۔ تے اس خانے کعبے اس شہر دے وچ پروردگار نے ساڈے نبی نو مبعوث فرمایا، پیدا کیتا ہے تھے۔ تے اس دا نام ہے ام القرا۔ قرا قریت ان دی جمع قریہ کہتے ہیں بستیاں نو، بستی نو، ساریاں بستیاں دی ماں۔ ام دے معنی ماں، ام دے معنی بیس، ام دے معنی بنیاد۔ ساری دھرتی دی بنیاد
انہوں ام القرا آخدے نے تے ام القرا دے رہن والے نو امیین آخدے نے تے ساڈا سونا نبی ان امیین وچ آیا ہے اے وے قرآن دے لفظ والذی بعث فی الامیین رسولا منہم اللہ وہ ہے جس نے امیین میں یعنی ام القرا کے رہنے والوں میں یا دوسرا معنی ناخواندہ لوگوں میں جہاں کوئی یونیورسٹی نہیں تھی جہاں کوئی کالج نہیں تھا جہاں کوئی پڑھانے والا استاد نہیں تھا وہاں اپنا ایک عظیم الشان رسولم یہ تنوین تعظیم کے لیے سارے نہ تو اچا سارے نہ تو سچا سارے نہ تو وڈا او سارے نہ تو عظمتاں والا سارے نہ تو آلہ اور بالا او پیغمبر مبعوث کیتا ہے کنہ وچوں جی منہم دا معنی اونا دے وچوں اونا دے کدھرے قرآن کہندا من انفسہم چوتھے پارے من انفسہم ایتھے بھی منہم اور جو آیت پڑھی سی میں اتھے بھی منہم معلوم ہوندہ ہے اللہ دا نبی انساناں وچوں میں لیکن شان دے لحاظ نال خدا تو بعد آپ دا درجہ ہے کوئی بھی خدا دی خدائی تے خدا دی مخلوق وچوں آپ دی شان تے عظمت نو کوئی نہیں پا سکتا غبار نو بھی ہاں غبار نو بھی کوئی نہیں پا سکتا اتنا اونچا بنایا اتنا عظیم بنایا ساڈے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو فخر کون و مکان او مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ تو فخر کون و مکان زبدہ زمین و زمان تو فخر کون و مکان زبدہ زمین و زمان امیر لشکر پیغمبران شاہ ابرار کیا خوب کہا مولانا قاسم نانوتوی رحمت اللہ اللہ تو فخر کون و مکان زبدہ زمین و زمان امیر لشکر پیغمبران شاہ ابرار تو بوئے گل ہے کیا خوب کہا تو بوئے گل ہے گر اور نبی ہے مثل گل تو بوئے گل ہے گر اور نبی ہے مثل گل تو نور شمس ہے گر اور نبی ہے شمس نہار تو حیات جان ہے تو حیات جان ہے گر وہ ہے جان جہاں تو حیات جان ہے گر وہ ہے جان جہاں تو نور دید ہے گر وہ ہے دید بیدار سبحان اللہ اردو اتنی ڈاڈی ہے سخت ہے تو انہوں سمجھ ہی کوئی نہیں آئی تسی میرے منہ والی دیکھی جاندے ہو سبحان اللہ بھی کوئی نہیں آدھے ترجمہ کرنا پیا منو اس اردو دا مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ فرماندے پہنے تو فخر کون و مکان سونے جن دی خدا نے خدائی پیدا کیتی ہے اور ساری خدائی دا فخر صرف تو ہی ہے تو زبدہ زمین و زمان میرا سونا ساری خدا دی خدائی لسیے تے او دا مکھن تو میں زبدہ مکھن نو کیا سونے ساری خدا دی خدائی وچے نبی وچے ولی وچے فقیر وچے وڈے وچے چھوٹے خدا دی ساری خدائی لسیے تے تو لسی دا
مکھن وے سونیا منو انج لگدا پیائی سارے دے سارے نبی 1,24,000 پیغمبر کم و بیش سارے دے سارے پھول نے سارے دے سارے میرے ال توجہ کریو سارے دے سارے پھول نے کوئی گلاب دا پھول موتی دا پھول سنبل دا پھول گلے نسترین گلے بابونا کنے پھول کروڑا قسمہ دے پھول نے پر سونیا انہا پھولاں دی خوشبو تے تو آپ ہی ہے تو بوئے گل ہے گر اور نبی ہے مثل گل اور نبی جے پھول نے تے سونیا تو پھلاں دی خوشبو میں سبحان اللہ جے تنو کٹ دئیے تے پھر پھول پھولی کوئی نہیں رہندے جس پھول دی خوشبو کوئی نہ ہوئے او کدا پھولے سونیا ہائے ہاں کیا خوب کہا مولانا قاسم نانوتوی رحمت اللہ سارے نبی جے من لئیے سونیا اے ہدایت دے سراج منیر نے اے سورج نے روشنی دے سارے نبی ہدایت دے نور نے سراج منیر نے چن چڑے ہوئے نے تے میرا نبی سونا منو انج لگ دئی میرا سونا نبی اے سورج نے سارے نبی تے سورج دی روشنی تے تو ہے نا سبحان اللہ سارے نبی چن نے تے پھر چن دی روشنی تے سونیا تو ویلا کیڈی سونی گا سبحان اللہ خوب میرا سونا منو انج لگدا پئی سارے جہان دی جان تے روح نبی نے سارے جہان دی روح تے زندگی تے حیات کون نبی نے جے میں من لواں تے میرا سونا اے روح جڑی اے زندگی اے دی روح اگو تو ہے سبحان اللہ تو حیات جان ہے ہاں گر وہ ہے جان جہاں سارے جہان دی روحوں نے تے اس روح دی روح تسی سارے نبی میرا سونا اگر میں اے آکھاں ساری جہان دی اکھ نے نبی سارے جہان دی اکھ نے تے میرا سونا اگوں اکھ دی روشنی تے تو ہی ہے سبحان اللہ اکھ دی روشنی تے نور تے تو ہی ہے میرا سونا جے او اکھ نے تے اکھ دا نور تے روشنی تے تو ہے معلوم ہوندہ ہے ساڈا نبی ساری کائنات تو ود ہر لحاظ نال ہر صفت دے وچ ہر خوبی وچ ایک ایک چیز نو پھول کے ویکھیے اللہ پاک نے ساڈے سونے نبی نو بنا کے تے قلم تروڑ دیتی حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بڑا کے خدا نے قلم توڑ دیتا انج دا بنایا ہے نہ پہلے کدے کوئی انج دا بنایا تے نہ اگوں کوئی قلم جے توڑ دیتی ہے حسن انج دا بنایا ایک گل اتھوں ٹر پئی ہے اور جی بشر دی بشر نہ آکھیو اے بشر ہے ساڈا سونا نبی اے دے حسن نہیں ویکھو اے دے جمال نو ویکھو جمال بھی حسن بھی اللہ اللہ پوچھ لینے جس طرح خدا اپنی خدائی دے وچ وحدہ لا شریک ہے کہ نہیں اوہ خدا دا کوئی شریک ہے جس طرح میرا خدا اپنی خدائی وچ وحدہ لا شریک ہے اسی طرح میرا مصطفیٰ اپنے حسن و جمال وچ بھی وحدہ لا شریک ہے سبحان اللہ انج دا میرے رب نے نہ پہلے کوئی پیدا کیتا ہے تے نہ قیامت تک پیدا ہونا ہے احسن من کا
احسن منک لم تر قط عین واجمل منک لم تلد النساء خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء. سبحان اللہ. میں حضرت حسان صحابی دے شعر شاعر نبی دے شعر تواڈے سامنے پڑھ دیتے نے پر عربی ہے نا ترجمہ کراں گا تے پتہ لگے گا. احسن منک لم تر قط عین. اے میرے محبوب حضرت حسان سامنے بیٹھ کے سونے نبی دا نظارہ پہ کردے نے دیدار پہ کردے نے تے نال پہ آخدے نے میرے محبوب تیرے تو سونا تیرے تو ود سونا کسے اکھ نے اج تک ویکھیا ہی کوئی نہیں. بے شک. وَأَجْمَلَ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ. اور تیرے تو زیادہ خوبصورت جمال والا کسے ماں نے اج تک جنیا ہی کوئی نہیں. سبحان اللہ. جے ماں کوئی جمدی تے پھر کسے اکھ نے ویکھنا سی نا. کسے ماں نے تیرے جیا سونا جمیا ہی کوئی نہیں تے اکھ کنے ویکھے. خلقت مبرئا من کل عیب کأنک قد خلقت کما تشاء. سونیا سارے عیباں تو پاک کر کے اللہ نے تینوں بنایا ہے. کوئی عیب اللہ نے تیرے چ چھوڑیا او بھائی عیب دار ہوئے تے او نبی بن ہی نہیں سکدا. سمجھ آ گئی. جڑا نامی فیل ہوئے 10ویں بھی نہ پاس کیتی ہوئے جس تے ہندو ماسٹر جنوں کان پھڑا کے تے کمپنی شریف تے جتیاں مارن وہ نبی بن جاندہ ہے. تے پہنگا ہوئے کانا اکھیوں کانا ایکو اکھ نال سارے نو ویکھدا ہے. دوجی اکھ ہے جو کوئی نہیں سو تے پھر کی ویکھنا سو. او گاما کانا جان دے ہو قادیاں والا قادیانی جھوٹا انہیں بھی تو نبوت دا دعویٰ کیتا ہے نا. انہوں منن والے بھی قربان جائیے منن والے تو بھی جی بھی قربان جائیے انہوں بھی مننے پھردے نے. اکھیوں کانا اوے عیب دار نبی نہیں بندا. جس کوئی عیب ہوئے او نبی نہیں بن سکتا. اللہ نبی بناندے ہی انہوں جن جو عیب سارے کر تے ایڈا حسین و جمیل رب بناندے نے ایڈا سونا نبی نو بناندے نے کہ سونے حسن دے اتے مر مٹن والے او انسان منن تو ہی انکار کر دیندے نے. جدو ویکھدے جان نبی دے حسن نو تے قسمہ چک کے آکھن لگ پیندے نے اے انسان ہے ہی نہیں. اے کچھ ساڈے نو بھی ہو گیا ہے. اور مصر وچ بھی انج ہی ہو گیا سی. مصر وچ بھی انج ہی ہو گیا سی. بلا کے نا زلیخا نے ساریاں نو آکھیا اے چھریاں جے تہاڈی دعوت ہے اے فروٹ جے ذرا کٹو. تے اندر سن اللہ دے نبی سونے کون قالت اخرج علیہن کہنے لگی او سونے یوسف ذرا باہر تے آ. یوسف علیہ السلام نے کوئی نہیں پتا کی بندا پیا ہے. اللہ اللہ ہائے ہائے ہائے. فکر نہ کریو آواز میری پہنچے گی تواڈے تک انشاءاللہ. قالت اخرج علیہن پہنچ دی پی آواز. فرق نہیں پہن لگیا کوئی نہیں میرے حال دھیان رکھو. اللہ سونا یوسف باہر آ جا. سونا یوسف باہر آیا. او جڑیاں پی کہندیاں سن زلیخا نو اے زلیخا نے تے شہزادیاں دے نک کٹ دیتے نے. ایک غلام سی ایک نوکر سی جی. نوکر دے اتے فریفتہ ہو گئی ہے انہوں دل دے دیتے سو. اوے انہیں تے شہزادیاں دے نک کٹ دیتے نے. کہندیاں پئیاں سن تائیں تے سارا کھیکھن کیتا کنے زلیخا نے آؤ تو انہوں وکھاواں. حضرت یوسف سونا باہر نکلا. نظر پہ گئی ویکھن والیاں دا او جڑیاں زلیخا نو کی کچھ کہندیاں سن. ہن نظراں اتے ہی رہ گئیاں
کٹدیاں پئیاں سن پھل تے کٹ چھڈے ہائے ہائے کٹ چھڈے ہتھ اے وے سونے نبی دا حسن قرآن پیا کہندا ہے فلما رأینہ اکبرنہ وقطعن ایدیہن وقلن حاش للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم سبحان اللہ اوے سبحان اللہ تی اچھا آکھو نا او سورہ یوسف دی تو انو آیتاں پہ سنانا وا فلما رأینہ او جدوں سونا یوسف باہر نکلیا تے مصر دیاں کراڑیاں نے ویکھیا کنہ نے پنجابی جی بولنی ہے تے پھر پنجابی ٹھیک بولا نا مصر دیاں کراڑیاں نے ویکھیا نظر پئی یوسف علیہ السلام نو ویکھ دیاں ہی جھلیاں ہو گئیاں لیوانیاں ہو گئیاں کی تسی کیا دے ہو پاگل ہو گئیاں دیوانیاں ہو گئیاں تے دیوان پونے چ جھل پونے وچ پتہ ہی نہیں لگا تے چھریاں کدھر چل گئیاں نے ہتھاں تے چل گئیاں نے ویکھی جاندیاں نے تے منہ ساریاں بول پئیاں جڑے انہاں دے منہ دے بول سن میرے رب نے قرآن بنا دتے نے سبحان اللہ او بول کی سن قلنا حاش للہ پاکی تے اللہ دی اللہ ہی پاکے اللہ ہی پاکے اوہی بے عیب ہے او دے کوئی عیب نہیں پر جنوں اسی پئی ویکھ دیاں ما ھذا بشرا اے بشر نہیں لگدا اے بشر نہیں لگدا ان ھذا الا ملک کریم اے تے نوری فرشتہ ہے یہ کہیں آنکھیں ہے او مصر دیاں کراڑیاں انہاں یہ گل آکھی کہ اے بشر نہیں ہے اے کی ہے اے تے نوری فرشتہ کوئی لگدا ہے اے کیوں آکھیا نے او یوسف دے حسن و جمال دی دہشت برداشت ہی نہیں کر سکیاں تے جیڑا نبی دے حسن و جمال نو برداشت نہ کر سکے تے سمجھ نہ سکے وہ انج یاخدہ ہے بشر نہیں ہے اے اللہ وچوں میں اے بشر نہیں ہے اے اللہ وچوں او انج یاخدہ ہے اے چلیاں دا کام ہے چلا ٹبر ہے جڑا انج دی گل کردا ہے اوے نبی تے حسین و جمیل ہے جدا ہوندا ہے کائنات وچ اے دے تو ود حسن و جمال تے ہوندا ہی کوئی نہیں نا ختم او دے حسن و جمال نو ابو بکر ہی سہ سکدا ہے سبحان اللہ او دے حسن و جمال نو عمر ہی سہ سکدا ہے او دے حسن و جمال نو عثمان ہی سہ سکدا ہے او دے حسن و جمال نو علی سہ سکدا ہے او دے حسن و جمال نو بدری برداشت کر سکدے نے او دے حسن و جمال نو اما عائشہ دیکھ سکدی ہے سبحان اللہ اما عائشہ بھی یہی آخدی ہے لوامی زلیخا لو رأینا جبینہو لآثرنا بقطع القلوب علی الیدی سبحان اللہ میں زلیخہ نو ملامت کرنے والیاں وہ مصر دیاں کراڑیاں جے او میرے محبوب میرے محمد سونے نو پورا نہیں سونے دے متھے تو جڑا پسینے دا قطرہ وگدا ہے اس قطرے نو ویکھ دیاں تے چھریاں ہتھوں تے نہ جاندیاں دل تے چل جاندیاں میرا سونا اتنا حسین سی اتنا جمیل سی ایک کون پہ کہندی ہے ام المومنین عائشہ صدیقہ ساڑھے ساریاں دی ماں پی کہندی ہے ام المومنین عائشہ صدیقہ ایک تے کسے نے آکھیا نا حسن یوسف دم عیسیٰ ید بیضاداری حسن یوسف دم عیسیٰ ید بیضاداری آنچے خوباں ہما دارن تو تنہا داری سبحان اللہ اور میں سارے نبیاں نو اللہ جنہ حسن دیتے آسی
جنہ علم دتیا سی، جنہ حلم دتیا سی، جنی سیادت دتی سی، جنی شجاعت دتی سی، جنی امانت دتی سی، جنی دیانت دتی سی، جنیاں خوبیاں دتیا سن، او ساریاں اکٹھیاں کلے میرے سونے محمد نو دے دتیا صلی اللہ علیہ وسلم۔ جہاں کے سارے کمالات ایک تجھ میں ہیں، مولانا قاسم نانوتوی رحمت اللہ علیہ، جہاں کے سارے کمالات ایک تجھ میں ہیں، تیرے کمال کسی میں نہیں مگر دو چار، سب دے کمال میرے سونے مصطفیٰ دے وچ کٹھے اللہ نے کر دیتے۔ اتنا علم دیتا جے سارے نبیاں دا علم اکٹھا کیتا جائے تے میرے سونے نبی دے علم دے ذرے نو نہیں پہنچتا۔ اتنا علم دیتا، اتنا علم دیتا، اتنی شجاعت دیتی۔ کیڑی کیڑی چیز دا اج تذکرہ چلا، میں تے حسن دا تذکرہ کردا پیا ہے نا، تے حضرت حسان دا شعر خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء، میرا محبوب تیرا سونا مکھڑا ویکھ کے، مکھڑا ہی آکھ دے، تیرا سونا چہرہ ویکھ کے منو لگدا انجے، حضرت حسان پہ آکھ دے مولا نے ساری کائنات بنائی ہے اپنی مرضی نال، آسمان بڑا ہے اپنی مرضی نال، آسماناں نو بلندیاں دتیاں اپنی مرضی نال، سورج تے چاند لگا دیتے اپنی مرضی نال، ستارے ٹک دیتے اپنی مرضی دے نال، زمین بنائی زمین نو وسطاں دتیاں، خزانے رکھے دے وچ اپنی مرضی دے نال، کسی کول کوئی نہیں پوچھیا کسی کو، قرآن چ یہ لکھے ہے اپنی مرضی نال سب کچھ بنائے۔ خلق السماوات والارض، اوئی زمین آسمان دا خالق اللہ، خالق کل شیء، ہر چیز دا خالق ہوئی، قرآن یہی کہندا پیا۔ آسماناں نو بنایا اپنی مرضی نال، زمین نو بنایا اپنی مرضی دے نال، پھول بنایا اپنی مرضی نال، گل بنایا اپنی مرضی دے نال، پھلاں نو مہک دتی ہے اپنی مرضی نال، چڑیاں نو چہک دتی ہے اپنی مرضی دے نال، بیٹی نو عزت دتی ہے اپنی مرضی دے نال، بہن نو عفت دتی ہے اپنی مرضی دے نال، ماں نو مامتا دتی ہے اپنی مرضی نال، پیو نو شفقت دتی ہے اپنی مرضی دے نال، کائنات دا ذرہ ذرہ بنایا، کسی نو شریک نہیں بنایا، کسے کول پوچھیا نہیں، اپنی مرضی نال بنایا سونیا۔ پر لگدا انجے تنو ویکھ کے کہ تنو جب بنان لگے اللہ تے تیرے کول پوچھ کے تنو بناندا رہیا ہی۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان مصطفیٰ، مقام مصطفیٰ۔ اے مانا خلقت مبرأ من کل عیب کأنک قد خلقت کما تشاء، انج لگدا ہے تنو رب نے انج بنایا جنج تیری اپنی مرضی سی۔ سبحان اللہ۔ تیرا ناخن بھی رب بنان لگیا ہے تے پوچھدا ہے او میرا سونا محمد تیرا ناخن کنج بناواں، تے پھر تسی دس دے ہو تے پھر اللہ تانوں ویکھ کے لگدا انجے منوں معلوم ہوندا ہے میرے سونے نو رب نے ریجاں لا کے بنایا۔ ریجاں یہ پنجابی دا لفظ ہے نا، ریجاں لا کے بنایا ہے، تے پھر جنوں ریجاں لا کے بنائیے تے پھر آکھیے جی وہ نوری ہے تے وہ ناری ہے، نوری ناری تے او دی غبار نو بھی نہیں پہنچ سکتے، نوری ناری تے باقی ساریاں مخلوقاں او دی غبار نو بھی نہیں پہنچ سکتے، او تے این دی چیز وہ جامع کی وہ امامہ کی سجاوٹ، ساڑھے سونے نبی امامہ ٹوپی، وہ امامہ کی سجاوٹ اور وہ جبیں روشن، حسن ہے نا، حسن پتہ لگے
وہ امامہ کی سجاوٹ اور وہ جبیں روشن، وہ قبائے عربی اور وہ نیچا دامن۔ سبحان اللہ۔ آپ کی قبا، آپ کا وہ امامہ، آپ کی وہ نظریں نیچی اور آپ کی وہ قبا نیچی، کیا جواب اس کا کائنات میں؟ وہ امامہ کی سجاوٹ اور وہ جبیں روشن، وہ قبائے عربی اور وہ نیچا دامن۔ مردہ بھی دیکھے تو چاک کرے گریبان کفن، قبر سے اٹھ چلے بے تاب زباں پہ یہ سخن، مرحبا سید مکی و مدنی العربی، دل و جان بعد فدایت چیا جب خوش لقبی۔ یہ ہے میرے محبوب کا حسن، اور میرے محبوب کا حسن ہی ساری انسانیت کا حسن ہے۔ میں آج اتھے تک ہی پہنچا، رسولم منہم، پروردگار انہی میں سے ایک عظیم الشان رسول مبعوث فرما، اور ساری انسانیت کی عظمت اسی میں ہے کہ نبی انسان ہیں۔ اگر نبی نور ہوتے تو نوری سب سے بڑھ جاتے، اگر نبی ناری ہوتے تو ناری سب سے بڑھ جاتے۔ نبی انسان ہیں، بشر ہیں، اس لیے بشر سب سے۔ ایک حدیث میں آتا ہے صحابہ تیر اندازی کر رہے تھے، جہاد کی مشق کر رہے تھے، نبی پاک صلی اللہ علیہ وسلم اوپر سے آ گئے، بہت خوش ہوئے، شاباش کہی، جہاد کی تیاریاں ہونی چاہیے، تیر اندازی ہونی چاہیے، گھڑ سواری ہونی چاہیے، اور طاقت آزمائی ہونی چاہیے، اپنے آپ کو فٹ رکھنا چاہیے، جہاد کی کسی وقت بھی جوانوں کو ضرورت ہے۔ آپ ایک طرف ہو گئے، آپ نے فرمایا ارمو وَأَنَا مِنْهُمْ، دو پارٹیاں جو تھیں، فرمایا بھائی تیر اندازی یہ مقابلہ جاری رکھو، انا منہم، میں اس پارٹی کے ساتھ ہو گیا ہوں، میں بھی تمہارے ساتھ تیر اندازی کروں گا۔ لیکن آپ نے ایک پارٹی کے بارے کہہ دیا انا منہم، میں ان میں سے ہوں۔ اب جو دوسری پارٹی تھی نا، دوسری پارٹی، انہوں نے کیا کیا؟ تیر کمانیں پھینک دی، تیر کمانیں پھینک ڈالی۔ جب تیر کمانیں پھینک ڈالی، آپ نے فرمایا یہ کیا کیا تم نے؟ او بھائی میں تو کہتا ہوں مقابلہ جاری رہنا چاہیے۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہمارے ماں باپ آپ پر قربان ہو جائیں، آپ جن کے ساتھ مل گئے وہ جیت گئے، اب ان سے مقابلے کی، سبحان اللہ، جس پارٹی کے ساتھ آپ مل گئے وہ پارٹی جیت گئی، اب ان سے مقابلہ پاگل ہی کوئی کرے گا، ہم نہیں کر سکتے۔ اچھا جب آپ نے یہ سنا تو فرمایا ارمو وانا معکم کلکم، اے چلو مقابلہ تیر اندازی دا کرو، میں تو دو نال ایک واری اینا دے پاس ہوتے، ایک واری اینا دے پاس ہو تیر اندازی کراں گا۔ ہون صحابہ اٹھے نے تے پھر مقابلہ شروع ہو گیا۔ اور حدیث جڑی میں سنائی دا مطلب کیے، میرا نبی جس پاسے ہو گیا وہ جیت گئے، میرا نبی بشر ہے تے بشر جیت گئے، تے نورے تے نوری جت گئے، تے جے ناری ہے تے ناری جت گئے۔ لیکن خدا دی قسم کر کے پہ آخدا جے نبی آدم دی اولاد چونے سارے، تے میرا نبی بھی آدم دی اولاد چونے، نہ نورے تے نہ نارے، بشر اے پکا عقیدہ جے، تے جڑا ادا انکار کرے وہ کافر ہو جاندہ جی۔ اے میں کولو نہیں پہ کہنا، میں حوالہ تو دے چلے جے۔ علامہ روح المعانی چوتھے پارے دی تفسیر لقد من اللہ علی المومنین اذ بعث فیہم رسولا من انفسہم، اس آیت دی تفسیر دے وچ اے حنفیاں دی سنیاں دی بڑی چوٹی دی تفسیر ہے۔ علامہ روح المعانی آلوسی مصری اس نے لکھی ہے، اسی اہل سنت والجماعت ہاں، او سنیاں دا بہترین مفسر ہے علامہ روح المعانی۔ اس آیت دی تشریح چو لکھدا ہے،
وہ کہندا ہے کوئی بندہ اگر سوال کرتا ہے ولی الدین عراقی کول کسے سوال کیتیا سوہیلا ولی الدین عراقی انہوں نے کہنے لگیا کہ میں اینا تے مندا ہاں کہ ساڈا سونا نبی ہے نبیاں دا امام ہے پر اگوں منو کوئی پتہ نہیں نوری ہے بشر ہے خاکی ہے کی ہے اگوں میں کچھ بھی نہیں مندا اینی گالی ہے کہ نبی ہے سارے نبیاں دا سردار ہے علامہ آلوسی فرماندے نے اسی انہوں پوری طرح قرآن حدیث سمجھا کے دسیں گے کہ نہیں صرف اتنا مننا کافی نہیں ہے یہ بھی مننا ہے کہ وہ نبی بھی ہے اور آدم دی اولاد دی وچوں ہے بشر ہے انسان ہے اسی قرآن دیاں تے حدیث دیاں ساریاں دلیلاں کٹ کے انہوں سمجھائیں گے جے تے سمجھ گیا تے ٹھیک ہے تے جے نہ سمجھیا تے پھر بھی آکھے اس نہیں میں تے بشر منن واسطے تیار نہیں ہاں تے اے لفظ لکھے نے فَحَكَمْنَا بِكُفْرِهِ ہم اس کے کفر کا فتویٰ دے دیں گے جے نہ نکلے تے میں ذمہ دار ہوں تے جے روح المعانی اس تفسیر دا کوئی انکار کرے آکھے جی کوئی نہیں تفسیر ماڑی ہے یا انجے تے پھر وہ کول پوچھ لئیو علامہ آلوسی دی کی شان ہے تے کس قسم دا مفسر ہے اور اما عائشہ خود فرماندیاں نے اے بھی سیاستہ دیا ساریاں کتابہ حدیث آندی نے کانا بشرم من البشری میرا سونا بھی انسانہ وچوں ایک انسان سی یخصف و نالا ہو اپنی جتی خود گڈ لیندا سی و یخی تو صوبہ ہو تے اپنے کپڑے ٹوٹ جانا تے خود سی لیندا سی و یحلبو شاتا ہو تے بکری بھی آپوں چو لیندے سن و یا بالو عمل بیت ہی تے گھر دے کم کاجج بھی میرا ہاتھ بٹھاندے سن میں بھی گھر وچ کم کردی سن تے میرا سونا نبی بھی گھر وچ یا مالو عملہ بیت ہی گھر دے کم بھی کردے سن حدیث نہ نکلے کڈو مشکات شریف میں تانوں کڈ کے دینا کانا بشرم من البشر گل او جڑی دلیل نال کیتی جائے نا ٹیویاں نال تے نہیں نہ گل بننی دلیل قرآن انما انا بشر مثلکم یوحا الی انما الہکم الہ واحد بس انما جتھے آ جائے نا وہ دا مطلب یہ ہوتا ہے اے دے تو ود اور کوئی چیز نہیں اے نہیں اللہ ہی جانے وچوں کیے اللہ ہی جانے کون بشر ہے اے نہیں مطلب انما عربی دا لفظ آ جائے حسر واسطے ہوتا ہے کہندا ہے وچوں بھی تے باروں بھی ہر پاسوں بشر ہی بشر ہے اور کوئی چیز نہیں اے قرآن دے لفظ نے ہاں تو اڈے چھے او دے فرق تو اڈے تے وہی آندی ہے او دے تے وہی آئی ہے قرآن آیا ہے اور نبیوں دا امام ہے ساری کائنات دا سردار ہے او خود کہندہ انا سید ولد آدم آدم دی ساری اولاد دا میں سردار ہاں ولا فخر سمجھ آ گیا مسئلہ ہن اگوں تو نہیں بھولے گا یہ مسئلہ پھر کوئی مولوی بھلان آ جائے پھر نہیں دسو مینو جبریل کنی بار بیمار ہوئے نوری ہے نا جی کوئی نہیں ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی بیمار ہوئے نے جی ہوئے نے اور بیماری دے نالی نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ بیمار ہوئے نے انہوں مرض الوفات آخدے نے او دے نالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو گئے نے او گئے سن جنت البقیع دے وچ سر نو درد ابتدا شروع ہوئے ہے سر دے درد تو ودیاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی او بیماری او دے نال دنیا تو رخصت ہوئے نے لیکن نوریاں نو بیماریاں نہیں آندیاں تے میرا سونا نبی دسو جبریل دی خوراک کی سی کی کھاندا سی گوشت کھاندا ہوئے اور کھان پین تو پاک ہوندے جے نوری تے میرا سونا حضرت بریرہ دے گھر جاندے نے صحابی ہے حضرت بریرہ انہاں دے گھر جاندے نے ہانڈی چ کچھ پکدا پیا سی صحیح حدیث آپ نے فرمایا یا بریرہ ماذا تطبخین بریرہ کی پی پکانی ہے یا رسول اللہ اطبخ لحمن میں تو گوشت پی پکانی ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جو سنیا نا کہندی میں گوشت پی پکانی ہاں آپ نے فرمایا لنا حصہ
साडा भी कुछ हिस्सा निकलेगा ना विचों। हजरत बरीरा ने आख्या या रसूल अल्लाह हाजी ही सदका, मैं गरीब औरत हाँ ते सोनिया ये सदका मनु किसे दिती है ते मैं वो पकानी पिया है सदके दा गोश्त है। सोने नबी ने पता की आख्या है जे हदीस ना निकले मैं जिम्मेदार। आपने फरमाया लके सदका तुम वलाना हदिया, ए जिन्हें तेनू दित्या है वो ते सदका सी, जदों तू मालिक हो गई है हुणे दी, हुण सदका नहीं रहा, हुण तू मनु बोटी देगी ते ओ हदिया होवेगी ओ सदका। मसला भी समझ आ गया है। ये मेरा सोना नबी गोश्त खाण वास्ते ओनू कह रहे ने, उन्हें फिर दिते है ते आपने गोश्त खादे है। ये मेरे सोने ने दसिया सानू खाण दा तरीका। ओए बैठ के खाओ, सब तो पहले हाथ धो के खाओ 10 नेकियां, फिर बैठ के खाओ, फिर बैठ के खाण दा तरीका दसिया है। जिन तहियाते बहंदे हो या इंज बवो या एक गोडा खड़ा करके, ए जिन साडे कारी जुबैर साहब बैठे ने इंज, ते या दोवें खड़े करके इंज पैरां भार। ए 3 तरीके आपने दसे ने, इंज बह के खाया करो। फिर आपने फरमाया कुल बियमीनिक, दाएं हाथ नाल खा दिया करो। आप दाएं हाथ नाल खांदे सन। कुल मिम्मा यलीक, जेड़ा बर्तन च इकट्ठे खांदे पे हो ते अपने सामने खाइयो, ओदे सामने हो ना दूजे च जा हाथ मारियो हाफजा वांगो हैं। सारे पै सन ना लगे सन, ते जेड़ा खांदा गया ते उत्थे ही लेटदा गया, लम्मे पैंदे गए खा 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 के। वो घर वाले आख्या एक लगा पिया सी अजे भी। उन्हें कहा हाफज जी तुसी नहीं हो रजे, जड़े जड़े रजे ने वो पै हुए ने, मतलब कि मैं भी रजे तो फिर मैं भी लेट पवांगा। इंज नहीं कि दूजियां दे अगों कुल मिम्मा यलीक, बिस्मिल्लाह पढ़ के खाना है, अपने अगों खाना है, अपने अगों दूजे कोलों नहीं खाना। ये सोने नबी ने खाने के तरीके सानू दसे ने ना। ते गरम खाना नहीं खाना, ते किसे नाल खांदे पे वो तो इस नीयत नाल खाना है बोता मेरा भाई खा जाए, कोई बोटी सोनी लभे तो वो अगे कर देनी। ए इस्लाम का खाण का तरीका है। पिघाड़ ना बनियो, वो अगों भी सारा कुछ खो खा के अगे। ये मेरे सोने नबी ने तरीके दसे ने। ते अजे कुछ भुख रहिंदी पई होवे ते छड्ड दिओ, थोड़ी जी भुख छड्ड के ए फिर डॉक्टर सफदर कोल ते डॉक्टर एहसान कोल जाण दी लोड़ नहीं पैण लगी तुहानू, फिर काम ठीक रहेगा। ते जे राती ओ सेरी वेले खांदियां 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 गले तक, ओ भाई इन्ना क्यों खाता जे? ओ जी रोज़ा दिहाड़ी रखना है ना, फिर भुख लग जाती है। ते रोज़ा तो ऐसे वास्ते कि भुख लगे, तेनू पता लगे कि गरीब नू भी भुख लगती है। और हर वेले रजे होया रोज़ा तो तेरे को रखवाया इस वास्ते कि तेन भुख लगे, तो तू इन्ना क मझ जिन्ना पा लेना है। मौलवी उन्होंने पूछा ना, मौलवी जी जे रजे हो तो फिर किन्ना खा जाते हो? कोई प्यारा बंदा होगा ना पूछण वाला, कुछ बड़े प्यारे होंगे ने। उन्हें कहा जे रजे वे होइए तो फिर भी नीतों खाण लग पवीए ना, तो भुखी मझी जिन्ना फिर भी खा ही जाते हैं। इंज नहीं करना भाई, गले गले तक नहीं, थोड़ा जिहा खाना है रोजे वास्ते। तुहानू भुख लगे, तुहानू प्यास लगे, तो इत्थे गले तक जे खाया सुबह आ गया मरदा मरदा कारी जी मनु उल्टियां आ गई ने, तो मेरा रोज़ा रहा कि कोई नहीं रहा? वो बंदे दिया पुत्रा तू जे गले तक ले आया तो फिर की रहना सी तेरा रोज़ा। खैर नबी बशर होंदा है, नबी खांदा है, नबी पींदा है, नबी ते मौत आंदी है। नबी पैदा होंदा है, पैदा होंदा है कि नहीं होंदा? पैदा होंदा है। नबी दे माँ बाप होंदे ने, ये गल समझे? नबी दी औलाद होंदी है, इनू इंसान आखदे ने। ते जे पैदा नहीं होंदा तो फिर मिलाद कादा मनाते पे ने? मिलाद दे माने ही पैदाइश होंदी है। ये भी नवी तो नवी जायल मौलविया ने ऐसे कम करतूत कड्डे ने। ओ भाई
ਇਹ ਚੌਧਰੀ ਸਿਆਸਤਦਾਨ ਇਹ ਜੇ ਰੋਜ਼ ਗਲੇ 'ਚ ਪਾਈ ਫਿਰਦੇ ਹੁੰਦੇ ਨੇ ਜਲੂਸ ਕੱਢ ਕੇ, ਤੇ ਸਾਡੇ ਗਾਟੇ 'ਚ ਵੀ ਕੋਈ ਸ਼ੈ ਪੈਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਜੀ। ਇਹਨਾਂ ਵੀ ਆਪਣਾ ਕੱਢ ਲਿਆ, ਠੀਕ ਹੈ। ਉਹ 12 ਰਬੀਉਲ ਅਵਲ ਨੂੰ ਪਿੰਡਾਂ ਦੇ ਵਿੱਚ ਖੋਤੇ ਘੋੜੇ ਉਹ ਪਤਨੀ ਕੁਝ ਪਾ ਕੇ ਇਹ ਕੀ ਹੈ ਜੀ, ਇਹ ਨਬੀ ਦਾ ਮੀਲਾਦ। ਉਹ ਖੁਦਾ ਦਾ ਖੌਫ ਕਰੋ ਭਾਈ, ਗੱਲ ਮੇਰੀ ਜ਼ਰਾ ਗੌਰ ਨਾਲ ਸੁਣੀਏ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈहि ਵਸੱਲਮ ਦੇ ਨਬੂਵਤ ਦੇ ਕਿੰਨੇ ਸਾਲ ਨੇ? 23। 13 ਸਾਲ ਮੱਕੇ ਦੇ ਤੇ 10 ਸਾਲ ਮਦੀਨੇ ਦੇ। 23 ਸਾਲਾਂ ਚ ਰਬੀਉਲ ਅਵਲ ਕਿੰਨੀ ਵਾਰ ਆਇਆ? 23 ਵਾਰੀ। ਤੇ 23 ਵਾਰੀ ਚ ਇੱਕ ਵਾਰੀ ਵੀ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਨਬੀ ਨੇ ਕਦੇ ਮੱਕੇ ਜਾਂ ਮਦੀਨੇ ਨਾਲ ਲਾਏ ਨੇ ਸਹਾਬਾ ਸਾਰੇ 12 ਰਬੀਉਲ ਅਵਲ ਨੂੰ ਘੋੜੇ ਵੀ, ਊਂਟ ਘੋੜੇ ਵੀ ਐਸਨ ਕਿ ਨਹੀਂ ਐਸਨ ਲਾਏ ਨੇ ਤੇ ਗਲੀਏ 'ਚ ਪਾਉਂਦੇ ਫਿਰਦੇ ਨੇ। ਇਹ ਕੀ ਹੈ ਜੀ? ਇਹ ਸਭ ਤੋਂ ਵੱਡਾ ਅਮਲ ਹੈ, ਨਮਾਜ਼ਾਂ ਤੋਂ ਵੀ ਰੋਜ਼ਿਆਂ ਤੋਂ ਵੀ। ਇਹ ਇਸ਼ਕ ਨਬਵੀ ਹੈ, ਆਪ ਸਾਹਬਾ ਨੂੰ ਸਿਖਾਉਂਦੇ ਪਏ ਹੋਣ। ਇੱਕ ਵਾਰੀ ਵੀ ਜੇ ਕੀਤਾ ਹੋਵੇ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਮੈਂ ਕੁਰਾਨ ਦੇ ਬੈਠੇ ਆ ਨਾ, ਕੁਰਾਨ ਹੱਥ 'ਚ ਕਹਿ ਸਕਦਾ ਇੱਕ ਵਾਰੀ ਵੀ ਆਪਨੇ ਇਹ ਕੰਮ ਯਕੀਨ ਕਰੋ ਮੇਰੇ ਤੇ। ਬਰਥਡੇ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ, ਬਰਥਡੇ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੈ, ਡੈਥ ਡੇ ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਕੋਈ ਸ਼ੈ ਨਹੀਂ। ਯਕੀਨ ਕਰੋ क़यामत वाले दिन जे गलत हुई तो मेरा गरीबान पकड़ियो, तो जे तुसा ना मन्नियो तो मैं क़यामत वाले दिन तुहाडे गरीबान नू पकड़ना है। मैं तुहानू हक ते सच दसी जाना, नखेड़ी जाना। नंबर 2 खिलाफत राशिदा, वो किन्ने साल है? 30 साल। खिलाफत राशिदा अबू बकर सिद्दीक दी खिलाफत दे विच रबीउल अव्वल 2 वारी आए हैं। कितनी वारी? 2 वारी। अबू बकर सिद्दीक दे कोल घोड़े भी सन, ऊंट भी सन, सब गल भी मनदे सन। अबू बकर सिद्दीक ने हार पा के मदीने दियां गलियां दे विच क्यों नहीं 12 रबीउल अव्वल नू ये जुलूस निकालिया? कोई नहीं, खुदा दी कसम नहीं निकालिया। समझ आ गई गल? उमर फारूक दा जमाना, उन्हां दी खिलाफत 10 वारी रबीउल अव्वल आया। कितनी वारी? 10 साल खिलाफत है उन्हें दी। कितनी? 10 साल। 10 साल रबीउल अव्वल कितनी वारी आया जी? 10 मरतबा। एक मरतबा भी खुदा दी कसम बावुजुआ मस्जिद च बैठे हैं उमर फारूक ने मदीने च कोई जुलूस नहीं कढ़िया, ना कोई जुलूस की क्यादत की है, ना कोई घोड़े, ना कोई ऊंट, ना कोई बंदे इकट्ठे करके गलियां फिराए होन, नहीं कीता। उस्मान गनी दी खिलाफत 12 साल ते किन्नी वारी रबीउल अव्वल आया कि उतों लंघ जाता रहा है। वेखो उतों मदीने ना आंदा होवे रबीउल अव्वल, ऐ तो ईरान चो ही मुड़ जाता होवे किसे पासे, आंदा है, आंदा रहा है। 12 साल चो एक साल भी खुदा दी कसम 1 साल भी हजरत उस्मान गनी ने जुलूस नहीं कड्डे। ऐ जिंज असी पे करने शहरों के विच ये नहीं होया। अगों हजरत अली दी खिलाफत 5 वारी, किन्नी जी? 5 वारी रबीउल अव्वल आया है। कोई 5 साढ़े 5 साल, 5.5 साल हजरत अली दी खिलाफत। 6 महीने अगों हजरत हसन दी, उन्हां भी एक वारी भी कोई रबीउल अव्वल इंज नहीं मनाया जिंज पे असी मनाने, मीलाद इंज नहीं मनाया जिंज असी पे मनाने और कहने जी सब दुनिया ते खुशियां ने, शैतान नाखुश होया और जी शैतान नाराज होया फिरदा है। सोने नबी आए ने ते बाकी सारे खुश ने। ये की पे कहंदे ने? ये जिहड़े नहीं जुलूस शरीक पे होंदे उन्होंने शैतान पे बनाते हैं हैं। ते इन्हां चों भी कोई कह सकता है, कारी अजीम साहब कह सकते हैं कि जिस दिन नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम 12 रबीउल अव्वल नू दुनिया तो रुखसत होए सन, शैतान खुश होंदा सी 12 रबीउल अव्वल नू, बाकी सारी दुनिया रो रही सी। अबू बकर भी रो रहा सी, उमर भी रो रहा सी, और पूरी दुनिया दे विच 12 वफात होंदी सी। ईद नहीं सी मनाई जाती दुनिया दे विच, ईद दा नहीं सी। फिर अगे सुनो, 30 साल तो बाद आखिरी सहाबी उमर इब्ने वासिला,